السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہو تے اپنا نواں تے ودھیا جیہا ولاگ کرنے آں شروع۔ ٹائم جیہڑا جے اوہ ہو گیا جے 5 وج گئے تے 5 منٹ تے ڈیرے آئے جے، آ کے مجھاں نوں باہر بنھیا، مجھاں نوں پٹھے پائے نیں۔ مطلب اساں دھاراں کڈھیاں نیں، ترشاف صاحب گوہا شوہا سٹیا اے۔ تے اج جیہڑا نا سٹالا توں کل مک گیا سی اپنا، اج لیاندی سی صبح جوار، چیک کرو۔ جوار ہوئی سی اپنی جیہڑا نا واہوا وڈی وڈی۔ ہاں ہے، چلو جوار وڈھ کے پانے آں مجھاں نوں، تے اج مجھاں نوں بھو تے جوار پائی اے۔ چیک کرو، ساریاں مجھاں کھا رہیاں نیں خوشی خوشی۔ تے باقی جیہڑا نا موسم تہانوں پتہ گرمی دا آ گیا تے مونجیاں لانے دا موسم پیا ہوندا اے اگوں۔ تے مونجی لانے واسطے پہلاں بیجنی پیندی اے پنیری، تے پنیری بیجنے واسطے پہلاں زمین واہنی پینی اے۔ تے چیک کرو جی، ٹریکٹر کڈھ لیا باہر تے ہن ہلا جونے آں تے زمین واہنے آں، نالو نال تہانوں دسنے آں کی کچھ کرنے۔ تے باقی جیہڑا نا اساں اگوں لانی اے مونجی، تے مونجی لانے واسطے پہلاں بیجن لگیا، ہن پنیری بیجنے دا موسم آیا، کئیاں بندیاں بیج چھڑی اے، کچھ ہفتہ ہفتہ ہو گیا، بہرحال اساں اجے کوئی نہیں سی بیجی پنیری، تے اسی وی اج بیجن لگے آں پنیری۔ تے ہن ویکھو، تے باقی بیجن لگے آں پنیری، تے تہانوں پتہ اساں اپنی بیجی آ اوس زمین چ جوار، تے اوس زمین چ، ایدوں اگلی زمین چ جوار بیجی سی، ایتھے وی جوار بیجی اے، ایہہ وی نکی نکی ہوئی اے ماشاءاللہ۔ ایدھر اپنا میں شٹالا ایس زمین چ، تے شٹالے دا بیں واسطے کھلوا کھڑیا بئی بیں جیہڑا نا بڑا مہنگا لبھدا شٹالے دا، تے پچھلی واری وی اساں کوئی 36، 37 ہزار دا جیہڑا نا بیں پایا سی شٹالا بیجنے واسطے لے کے مل۔ تد واسطے اساں ایتکی صلاح کیتی اے، مطلب بئی شٹالا جیہڑا نا اپنا گھر دا بیں رکھ لینے آں، فیر باہروں بیں نہیں لینا پین لگا۔ تد واسطے ایتکی جیہڑا نا شٹالا بیں رکھیا اے۔ تے باقی جیہڑا نا پنیری بیجنی اے، اوہ اوتھے، اوہ سامنے تہانوں زمین ویہلی وی نظر آندی، اوہ نکا جیہا پایا دور آ، اودھر جانے آں، نالے تہانوں صحیح طرح وکھانے آں۔ اوتھے پنیری بیجن لگے آں تے پنیری بیجن واسطے پہلاں زمین واہن لگے آں، سارا کچھ نالو نال کرن لگے آں۔ ایدھر اپنی جوار نوں کھاد وی پانی اے، کیونکہ جیہڑا نا کھاد نوں لانا کل پرسوں پانی، تاکہ جیہڑا نا کھاد چھیتی، لانا جوار نوں پانی، جوار نوں کھاد پا کے تے جیہڑا نا کل پرسوں لانا اے جوار نوں پانی۔ تے نالو نال جیہڑا نا سارے کم کرنے آں، دھاراں شاراں کڈھ لئیاں، باقی کم مک گیا۔ ہن ایہہ والا کم مکان لگیا۔ ہن طیب ٹریکٹر لیا وے، ہلاں شلاں جو لیاں نیں تے ہن جیہڑا نا زمین واہن لگے آں۔ ہن طیب نالو نال کھاد وی کھلاردے نیں، اسی زمین واہنے آں، ویکھو کی کجھ بندا کی نہیں۔ سارے معاملات تہانوں شیئر کرنے آں۔ تے باقی جیہڑا بھراواں میرا چینل سبسکرائب نہیں کیتا وی چھیتی چھیتی کر دیو سبسکرائب۔ تے میرا ولاگ ویکھیو اینڈ تک، تہانوں پورا دا مزہ۔ تے باقی اج عید دا تیجا دیہاڑا تے عید ساڈی قربانی ہوئی سی جیہڑا نا کل، پچھلا ولاگ تساں ویکھ لیا ہونا اے۔ تے باقی ہن اج پنیری بیجنے آں، کیونکہ اگوں مونجی لانی اے، مونجی ویچ کے تے تہانوں پتہ اے پیسے آندے نیں۔ تے مونجی the rate کدے زیادہ تر تھوڑا ای لگدا اے، مار کے خرچے پورے ہوندے نیں تے تھوڑی بہتی بچت آ جاندی اے۔ اسی آکھنے چلو نال مونجی وی لا لئیے، نالے جیہڑا نا جیویں بدل وسدے نیں اگوں گرمیاں چ اوکھے ہور 2-3 مہینیاں، تے فیر جیہڑا نا ایتھے ساڈے ڈیریاں کول آ جاندا چوکھا پانی بدل دا۔ تد واسطے جیہڑا نا اسی ایتھے مونجی لانے آں، ہور کوئی شے ایتھے بچدی نہیں پانی وچ۔ ہن ایہہ کھاد لانے آں تے ایہہ کھاد لا لئی جے، کیونکہ ایس جوار نوں کھاد پانی جے۔ تے طیب ہن ٹریکٹر لے کے نا تے ایہہ آلی زمین واہن لگے جی۔ ایتھے اساں جیہڑا نا بیجنی جے پنیری، اوہ وی زمین ویہلی اے۔ ایدھر نوں جیہڑا نا ایہہ بیں رکھیا شٹالے دا، تے ایہہ شٹالے دا بیں وڈھ کے ایتھے مونجی لاندے، تے جے صلاح بن گئی جوار چھیتی وڈھ لئی اساں، تے فیر ایتھے وی ساری مونجی لاندے۔ مطلب کہ جے صلاح بن گئی تے 5 کلے لاندے، نہیں تے 2.5 کلے مونجی لاندے انشاءاللہ۔ تے باقی اگوں اسی تد واسطے ایتھے ہر واری مونجی لانے آں۔ پانی تساں میرے پچھلیاں ولاگاں جنہاں پچھوں جدوں میں ایہہ ولاگ بنانا شروع کیتا سی، اودوں پئے ویہندے جیہڑے بندے، اوہناں نوں پتہ ایتھے ساڈا پانی آ گیا سی، پائی پائی جنا پانی سی۔ فیر ایتھے جیہڑا نے جوار یا پٹھے شٹھے ہور کوئی شے نہیں بچدی سوائے مونجی دے۔ کئی واری تے مونجی وی خراب ہو جاندی اے۔ تد واسطے ایتھے اسی آکھنے آں مونجی لا چھڑنے آں۔ تے ہن طیب زمین واہن لگے جے، چیک کرو، زمین واہندے نیں، فیر کھاد کھلاردے نیں ایہنوں۔ تے جیہڑا نا فیر نالو نال تہانوں روٹین شیئر کرنے آں۔ ہن طیب پہلاں زمین واہن لگے نیں، پہلاں زمین واہندے نیں تے تہانوں وکھانے آں نالو نال۔ فیر زمین واہ کے فیر کھلارنی کھاد۔ اوہ آہندا میں گیند بلا کھیڈنا۔ آہندا میں گیند بلا کھیڈنا۔ چل نا باہ ہاں۔ اک واری۔ اوکے۔ ہن صاحب کھلاردے نیں کھاد تے اسیں واہنے آں زمین۔ لو بھئی، جیہڑا نا ساری زمین واہ کھڑی جے، چیک کرو۔ پوری جیہڑا نا ایدھر پنیری بیجنی اے، اودھر اونج ای واہ کھڑی جے۔ تے ایدھر شہاب صاحب لگے جے کھال صاف کرن، کیونکہ لانا اے پنیری بیجن واسطے پانی۔ ہیں شہاب؟ تے ایدھر طیب لگے جے کھاد کھلارن۔ ہن ٹریکٹر لے کے چلنے آں ڈیرے، کیونکہ ٹریکٹر دا کم مک گیا۔ لو بھئی، ٹریکٹر لیا کے واڑیا جی اندر۔ گرمی بڑی سی، پسینہ آ گیا زمین واہندیاں۔ تے اساں ٹریکٹر لیا کے واڑیا اندر، لانا ای آ جی اوہ اوتھے۔ تے اوہ چیک کرو، ایہہ پئے کھلاردے نیں کھاد۔ تے کھاد کھلر چلی، اوہناں دا وی کم مک چلا۔ ایدھر احمد صاحب نے پایا دوجی واری مجھاں نوں پٹھے پائے نیں، کم مکایا احمد صاحب وی۔ چیک کرو، مجھاں پٹھے کھا رہیاں نیں۔ ایدھر اپنا نکا وچھیرا راجا۔ ہیں جی راجا، راجا چیک کرو۔ راجا جیہڑا نا کھرک کڈھ کڈھ کے وال لاہندا وے، تے جیہڑا نا تد تے وال لتھے نیں اتوں۔ تے ماشاءاللہ ہن چیک کرو، راجا بابا وڈا ہو گیا۔ تے باقی گھوڑی اپنی نیلی، اوہ پٹھے وی کھاندی جے۔ تے مجنوں صاحب ایدھر اپنا وڈا وچھیرا اے کھلوتے نیں۔ تے ہن جیہڑا نا طیب کھاد کھلار کے تے آؤن لگے نیں۔ چیک کرو، کھاد کھلار چھڈی اے طیب، زمین واہ چھڈی اے۔ چیک کرو جی، اوہ اوتھوں وی اک نکا لایا اے، کیونکہ جیہڑا نا ایہہ وی نکا جیہڑا نا ایہہ انج تے پانی جان دا نکا لگیا اے۔ ایدھروں وی مٹی چک کے اودھر دھرنے آں تاکہ پانی پہلاں ساریاں نالوں جائے اوس کیارے چ، فیر اودھوں نال آلے چ، فیر اودھوں نال آلے چ لاندے۔ چیک کرو، اودھر شام پے چلی اے۔ ہن جیہڑا نا ایہہ وی نکا ایدھر لانے آں سدھا فٹافٹ۔ ایدھر شہاب صاحب نے چیک کرو جی، کھال چ صاف صفائی کر رہے نیں، گھاہ شاہ وڈھ رہے نیں۔ ایدھر چیک کرو، جیہڑی زمین واہی اے، ایدھروں گلی اے، کیونکہ اس ٹالے نوں لایا سی پانی تے ایدھروں چھیڑا پیا سی تے ایہہ زمین تد تے گلی ہوئی اے۔ اب اجازت اے، جائیے، نکا لگ گیا اے۔ جاؤ، چادر لے آئے، اک دے جاؤ، جیہڑا گھاہ موٹر تے کٹ کے لے آئی، تے اوہنوں آ مل، تن چار مل لین گے۔ اوکے۔ لو بھئی، جیہڑا نا باقی کم شم ہو گیا، نکے شکے وی سدھے کر کھڑے جے۔ تے ایدھر چیک کرو، طیب موٹر وی چلا کھڑی اے ڈیرے۔ تے ایہہ چیک کرو، پانی جا رہیا ہن۔ طیب تد اوتھے بیٹھے نیں، کیونکہ جیہڑا نا نکیاں ول دھیان پئے رکھدے نیں، کوئی نکا لیک تے نہیں۔ اونج پانی لانا اے صبح ای، ہن ساری تیاری شیاری کرنی اے، جے کیہڑی لیک اے اوتھوں صحیح کرنا وے۔ تے فیر جیہڑا نا صبح جیہڑا نا آؤندیاں سار موٹر چلا دینی اے تے پانی لا دینا اے۔ ایدھر شہاب صاحب پا رہے نیں بوٹیاں نوں پانی۔ تے بوٹیاں نوں پانی لا رہے نیں۔ تے ہن جیہڑا نا اسیں کھیڈن گے میچ۔ تے احمد صاحب وی پٹھے پا رہے نیں، احمد صاحب وی میچ لان لگے نیں۔ احمد، میں تے اگے آکھیا پٹھے پا گیا ایں توں، ہن پانا پیا، اج لیٹ ہو گیا۔ تے باقی ہن جیہڑا نا کھیڈنے آں میچ، نالوں نال تہانوں شغل مغل وکھانے آں۔ پنیری والا تھاں تیار ہو گیا اے، اوتھے بس ہن سہاگا مار کے پانی لا دینا وے تے فیر جیہڑا نا اوتھے پنیری بیج چھڈنی۔ کھلاڑی کون کون اے؟ دس چھڈو صحیح طرح۔ کل والے ای، تسیں پئے آہندے چینج۔ او نویں سروں ملو اے۔ صحیح اے۔ ایہہ مڑا کوئی تگڑا اے۔ مڑے دی خوراک وی تینوں پتہ کی اے؟ کی اے؟ ددھ تے گھیو۔ اوئے ہوئے ہوئے۔ سکیاں روٹیاں۔ یہ نہیں کھوائی دی لا کے۔ چلو اے۔ کی جے؟ او پچھے آ جائے۔ او ساتھی، کون کون کدھر؟ سٹ میں بوئنا۔ کل والے۔ ڈونگا نہیں صحیح۔ ڈونگا۔ پچھے آ جائے۔ پچھاں پچھاں روے جوانو۔ میں پترا ملی ہو، میں آکھیا ڈونگا۔ میں پترے دا آ گیا تے توں۔ تے تساں اپنی مل لینی سی، مینوں کیہڑا جاچ اے؟ میں اوتھوں نکل کے آنا۔ مانی نال۔ او اوتھوں نکل کے آؤن لگا، جا نکل کے آ، میں ویڈیو بنانا۔ جا سائیڈ تے ہو جاؤ۔ مانی آ ویڈیو بنائی وے۔ مانی توں ویڈیو بنا۔ سدھا سائیڈ تے اتھے لگ جاؤ، آ جاؤ۔ میچ لگ گیا، اسی اگے لگ گئے۔ ہور پچھاں کر، نیڑے آ یار۔ فٹ۔ چل بھئی۔ ساری ٹیم آؤٹ ہو گئی جے اگلی، ہن ساڈی واری آ گئی کھیڈنے دی۔ نا۔ میں آواں۔ لو بھائی، اک میچ لا لیا جی، اک میچ اسی جت گئے آں۔ تے ہن چیک کرو، نھیرا وی پے چلا، تاں وی دوجا میچ لا لیا۔ ہن ویکھو دوجے میچ کی بندا، پہلی واری ایتکی ساڈی آئی اے۔ لو بھائی، کم شم مک گیا، ترے میچ لائے جے، دو میچ جیہڑا نا اوہ جت گئے نیں، اک میچ اسی جت گئے آں۔ تے باقی تساں وی ولاگ ویکھیا اے، تے ولاگ ویکھ کے تہانوں پورا مزہ آیا ہووے دا۔ تے جیہڑا نا میچ شیچ کھیڈیا جے، تے جنی کو روٹین میچ دی شیئر ہو سکی اے کیتی اے شیئر، کیونکہ جیہڑا میچ گھنٹہ ڈیڑھ کھیڈیا اے، تے اوہ جنی جنی وچوں اپڈیٹ دین ہوئی اے میں دتی اے، تے باقی فل انجوائے کیتا اے۔ نال جنا تہانوں شیئر کرن ہویا کیتا اے۔ تے باقی ترے میچ لائے نیں، دو میچ اسی ہار گئے آں، اک میچ اسی جتے آں۔ تے باقی انج ای اپنا جیہڑا نا روز دی روٹین ہوندی اے، روز کھیڈی دا، روز انجوائے کری دا۔ تے میں کہیا چلو کھیڈن دا وی ولاگ بنائیے، کل کو ہور مہینے نوں مونجیاں لگن سٹارٹ ہو جانیاں نیں، تے انشاءاللہ جیہڑا نا کل پرسوں تک پنیری بیج چھڈنی اے۔ تے باقی ہن اگلے ولاگاں چ تہانوں پنیری بیجنے دے بارے چ وی دساں گے۔ تے باقی اج دا ولاگ اپنا واہوا ہو گیا تے چھوٹا جیہا ولاگ بنایا، امید کراں ویکھ کے تہانوں مزہ آیا ہووے گا۔ تے باقی ایس ولاگ دا ہن ایتھے کرنے اینڈ، تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں ولاگ چنگا لگے نا لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند آئے تاں تہاڈی مہربانی اے، کاٹھے جیہڑی کوئی غلطی کمنٹ چ ضرور دسیو۔ اللہ حافظ۔